رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے در در تے تو رولے جانا سی تیرے جرماں اگے آنا سی در در تے تو رولے جانا سی تیرے جرماں اگے آنا سی تیرے سر تو جو ٹلیاں بلاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے او تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے اج بن گیا بڑا خطیب میاں بڑا عالم شیخ الحدیث میاں شاگرداں جو کیتیاں چھاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے بندے بن گئے تیرے فین بڑے گل ہار پھلاں دے پین بڑے بندے بن گئے تیرے فین بڑے گل ہار پھلاں دے پین بڑے اج تک دی جو لوکی راواں نے تیری تک دے جو لوکی راواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے تینوں رب دیاں جنیاں عطاواں نے پچھے ماں پیو دیاں دعاواں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیو دوستو بزرگو میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت ساڑھے بزرگ عالم دین محترم ماسٹر اقبال صاحب حفظہ اللہ اور انہوں نے صاحبزادے برادر اکبر محترم ساجد اقبال صاحب اور انہوں نے تمام معامنین اللہ تعالیٰ تمام دی محنت کوشش اپنی بارگاہ عالیہ قبول فرما لے تسی جنہیں احباب تشریف لے آئے ہو علاقہ بھر دے علماء تشریف لے آئے نے اللہ سارے دی حاضری قبول فرمائے اور میں اپنے برادر اکبر خطیب اسلام محبوب عوام قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ محترم بھائی محمد حسین مدنی صاحب حفظہ اللہ دا بھی شکر گزار ہاں حالانکہ انہوں دی مجبوری بھی مگر انہوں نے محبت فرمائی میں بڑے اختصار نال چند معروضات واڑے سامنے عرض کرنیاں نے میرے ذمہ احباب جماعت نے جو موضوع لگایا وہ ہے عظمت والدین حقوق الوالدین شان والدین حضرات ذی وقار تسی والدین دی عظمت اور شان دا اندازہ اس بات تو لگاؤ کہ جس طرح اللہ تعالیٰ نے
نماز ساڑھے تے فرض کی تھی، حج روزہ زکات اللہ نے ساڑھے تے فرض کی تھی ہے۔ اسی طرح اللہ نے ماں باپ دی خدمت، ماں باپ نال اس نے سلوک، ماں باپ دی اطاعت بھی ساڑھے تے فرض کی تھی۔ اللہ مگر وہ قرآن و سنت دے خلاف کو حکم دے دین تے پھر انہاں دی اطاعت فرض نہیں، وگرنہ والدین دی اطاعت انہاں دی فرما برداری ساڑھے تے فرض ہے۔ اور جس طرح نماز روزہ حج زکات اللہ تعالی دی عبادت ہے، والدین دی خدمت کرنا، والدین نو خوش رکھنا، ماں باپ نال اس نے سلوک کرنا، یہ بھی اللہ دی عبادت اندر شامل ہے۔ چونکہ اللہ تعالیٰ دی رضا واسطے جڑا بندہ والدین دی خدمت کردا ہے تے ہر او کام جڑا اللہ دی خوشنودی واسطے کیتا جائے، قرآن و سنت دے مطابق کیتا جائے، وہ اللہ تعالیٰ دی عبادت۔ والدین نو اللہ تعالیٰ نے بڑا مقام و مرتبہ عطا کیتا ہے۔ تسی علماء کولوں نا والدین دی عظمت اور شان سندے رہندے۔ میں تو انو آج نبی پاک علیہ السلام دے فرامین دے مطابق ماں باپ دی عظمت تھوڑے وکھرے انداز نال سناؤں۔ میں عرض کرنا چاہنا جڑا بندہ اپنے ماں باپ دی خدمت کردا ہے، ماں باپ دی تابعداری کردا ہے، ماں باپ نال اس نے سلوک کردا ہے، ماں باپ دا ادب اور احترام کردا ہے، ایسے بندے نو اللہ تعالیٰ صلہ کی عطا کرنا، انہوں فوائد و ثمرات کی حاصل ہوں۔ انسان حریص ہے نا، بندہ چاہتا ہے میں محنت ادوں کراں جدوں مینوں بدلے کچھ لبے۔ آج میں تانوں دسنا ہے بھی ماں باپ دی خدمت دا صلہ تانوں کی لبے گا۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ شور کٹا دے، سپیکر اچھا ہے، شور کٹا دے۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا دنیا کائنات دے لوگو، اللہ رب العالمین نے یہ فیصلہ کر دیتا ہے، اللہ کا الحاکمین نے ایک قانون پاس کیتا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے بندیاں نو دو حکم دیتے نے ساتھ کریمہ اندر۔ اللہ اکبر فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، پہلے نمبر تے اللہ فرماندے نے عبادت کیتی جائے گی تے کلے اللہ دی کیتی جائے گی، سجدہ اللہ دی بارگاہ اندر، رکوع اللہ دی بارگاہ اندر، نظر نیاز اللہ دی بارگاہ اندر، منت منوتی اللہ دی بارگاہ اندر، کیونکہ اللہ نے تنوں پیدا کیتا ہے۔ یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماتے ہیں لوگو عبادت میری کریا کرو، کیونکہ میں تانوں پیدا کیتا ہے اور تانوں کلیاں نو نہیں بلکہ تواڈے تو جتنے پہلے گزرے انہاں نو بھی اللہ نے پیدا کیتا ہے۔ ایتھے بھی اللہ تعالی مینوں اور تانوں اپنی عبادت دا حکم دے رہے نے۔ اللہ اکبر، رب دی عبادت تے کسے نو شریک نہیں بنانا، او عبادت مالی ہوے پھر بھی کلے اللہ دی عبادت بدنی
بدنی ہوئے پھر بھی کلے اللہ دی عبادت حضرات محترم قولی ہوئے پھر بھی کلے اللہ دی یعنی زبان نال منت منوتی رکھنی ہے اللہ دی بارگاہ اندر اللہ اکبر حضرات محترم پکارنا زورنا ہے کائنات دے رب نو حضرات محترم اپنے مال دی عبادت جدوں بھی تسی کسے دی جناب نظر نیاب دینی ہے کلے رب دے نام دی دینی ہے حضرات محترم جدوں صدقہ خیرات کرنا ہے اللہ دے نام تے کرنا ہے تیسرے نمبر تے بدنی عبادت یعنی سجدہ بھی اللہ دی بارگاہ اندر رکوع بھی اللہ دی بارگاہ دے اندر سر جھکانا بھی اللہ واسطے سر کٹانا بھی اللہ واسطے عبادت کلے اللہ دی کرنی ہے اگے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا دوسرے نمبر تے مولا فرماتے نے اپنے والدین نال حسن سلوک کرنا ہے ماں باپ دی خدمت کرنی ہے ماں باپ نال احسان والا معاملہ کرنا ہے باپیاں دا دل نہیں دکھانا ماں باپ نو مندا نہیں بولنا ماں باپ دی توہین نہیں کرنی ماں باپ دا گریبان نہیں پکڑنا ماں باپ نو گالیاں نہیں دینیاں اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اللہ رب العالمین فرماتے نے جدوں تواڈے والدین بوڑھے ہو جاون ایک موجود ہوئے یا دونوں تواڈے کول موجود ہون پھر خصوصی شفقتاں کرنیاں نے پھر انہاں خصوصی پیار کرنا ہے کیونکہ جڑا تواڈا باپ ہے یہ تواڈے واسطے بڑیاں قربانیاں دیندا رہیا ہے اے جڑی تہاڈی والدہ ہے نا انہیں تواڈے واسطے بڑیاں مشقتاں برداشت کیتیاں نے ادب کرنا ہے اپنی ماں دا حیا کرنا ہے اپنی ماں دا فرمایا تواڈے ماپے بڈھے ہو جاننا تے اپنے ماں باپ دے سامنے اف ولا تنہر ماں باپ دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا اوئے کہہ کے نہیں بلانا بدتمیزی نہیں کرنی انہاں دے سامنے اونچا نہیں بولنا کیونکہ زندگی دی جمع پونجی ہے نہ تیرے اوتے لا چھڈیے ساری زندگی ہے نہ تیرے واسطے کپا چھڈیے باپیاں دا ادب احترام کرنا ہے اللہ اکبر شر سمیر دے رہن والے 84 جیم بے دے رہن والے میرے مسلمان بھائیو اور میری ماں بہنوں گل سن لو نا اللہ اکبر ماں باپ دے ادب دا اللہ حکم دے رہا ہے ماں باپ دے حیا دا اللہ حکم دے رہا ہے کہ اللہ تعالیٰ نے بڑی بڑی گل کیتی ہے فرمایا انہاں دے سامنے اف دا جملہ بھی نہ بولیا جے اللہ اکبر کیونکہ انہاں ماپیاں نے تواڈے واسطے انیاں قربانیاں دتیاں نے اج حق رکھ دے نے تواڈے ماپے کہ تسی انہاں دا ادب کرو انہاں دا حیا کرو اللہ اکبر مسلمان بھائیو کدی کدی بندہ اکتا بھی جاندا ہے مینوں پتہ ہے تسی محنت مزدوری کرنے والے لوگ ہو مینوں پتہ ہے تسی نوکریاں کرنے والے لوگ ہو اللہ اکبر بندہ تھک تھک کے گھر آیا تے بابا جی نے کوئی گل کہہ دیتی سمجھ نہ آئی تے دوجی واری کہہ چھڈی ماں جی نے کوئی گل پوچھ لئی نہیں سمجھ آئی تے دوجی واری پوچھ لئی تے اسی بعض دفعہ اکتا جانے ہاں تے غصے چاہ کے مندہ بولن لگ جانے ہاں ابا تینوں تے سمجھ آنی کوئی نہیں اللہ ابا تینوں تے پتہ لگنا ہی کوئی نہیں امی تینوں تے شعور آنا ہی کوئی نہیں نا میرا سونا ویر ماں باپ نو انج دیاں گلاں نہ کریا کر اللہ اکبر کدی پیچھے نظر دوڑا لیا کر اپنے بچپن وال نظر دوڑا لیا کر تو بھی تے کئی قسم دے سوال کریا کردا سی ماں باپ کولو تو بھی تے ماں باپ نو جناب کنیاں کنیاں گلاں سنایا کردا سی مگر تیرے ماں باپ مسکرا کے تیریاں سنیا کر دے اج باپ ایک تو دوجی وار تینوں کوئی گل پوچھ لے تے تو گل پہن لگ جانا ہے اگوں گلاں سنان لگ جانا ہے تینوں یاد نہیں جدوں تیرا باپ تینوں چک کے کندیاں تے جناب شرسمیر دے بازار وچ لے کے آیا دکان تے کھڑا ہویا ہے تے تو 5 منٹاں چ اپنے باپ نو 100 طرح دے سوال کیتے ابا جی یہ گڈیاں کتے پیاں جاندیاں نے ابو جی یہ بلڈنگ اچھی کادے لئی بنی ہوئی ہے ابو جی اج مولوی صاحب کی پہ بیان کردے نے ابو جی دکان تے کیڑیاں کیڑیاں چیزاں نے تے مینوں کیڑیاں لے کے دیو گے کدی
ویکھ آئی تو 100 طرح دے سوال کیتے ہوون تے تیرے باپ تینوں تھپڑ ماریا ہووے تیرے باپ تینوں کندھیاں تو چوک کے زمین تے سٹ دتا ہووے تیرے باپ نے تینوں مندا بولیا ہووے تیرے باپ نے تینوں جتیاں ماریاں ہون نہیں نہیں میں تینج دے مندر ویکھے نے شرشمیر والے ہو پتر باپ کولوں سوال تے سوال کیتی جاندا ہے تے باپ مسکرا کے پتر دے بوسے لین لگ جاندا ہے باپ پتر نو چومن لگ جاندا ہے تے نال دے یاراں نو کہندا ہے ویکھو نا میرے پتر دیاں گلاں کڈیاں سونیاں ویکھو نا میرے پتر دے انداز کڈے نرالے نے کوئی گل نہیں او ویرا جے اج تیرا باپ بڈھا ہو گیا ہے او دی پہلے ورگی سماعت نہیں رہ گئی ہن نظراں کمزور ہو گئیاں نے اللہ اکبر گلاں بابا جی بولن لگ پے نے تے ہن تو اگوں گلاں کرن لگ جانا تے مندا بولن لگ جانا قرآن کہندا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما اللہ رب العالمین فرماتے نے تسی انہاں دے سامنے اف دا جملہ بھی نہ بولیا جے اور یاد رکھ شرشمیر تے میرے بھائی اے میرے بزرگ میری ماں بہن اے جڑے بابے ہو گئے نا چٹیاں داڑیاں والے جنہاں نو تسی اج بے عقل کہن لگ جاندے جے جنہاں نو اج تسی جناب ہڈیاں دا ڈھانچہ کہن لگ جاندے جے جنہاں دا مذاق اڑان لگ جاندے جے تے جنہاں نو تانے مارن لگ جاندے جے یاد رکھ اوے ویریا تیرے باپ دی داڑھی دے وال چٹے نہیں ہوئے تیرے دکھاں کر چھڈے نے تیرے باپ دی سماعت ایویں کمزور نہیں ہوئی تیریاں پریشانیاں تیرے باپ نو کمزور کر چھڈے آئے اج تیری ماں دا جسم بیماریاں دا گھر ایویں نہیں بنیا تیریاں تکلیفاں تے تیرے صدمیاں بنا چھڈے آئے لہذا حیا کریا کر ماپیاں دا پیار کریا کر ماپیاں دے نال اللہ اکبر اوے ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ سے کے کیویں اولاداں نو سپا لیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے آپے سک جہاں دیاں اکھیاں بھی رو رو کے آپے سک جہاں دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں تی پردیس وچ جدوں دکھی ہوندی اے گھر وچ ماں بہ کے کلی کلی روندی اے کلی کلی روندی اے دلاں دیاں تاراں کیویں اوے دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جہاں دیاں دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جہاں دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں اللہ اکبر لہذا میرے مسلمان بھائیو اگر اللہ تعالی نے تانوں اس نعمت دے نال نوازے آئے ابو جی موجود نے امی جی موجود نے پھر انہاں دا حیا کریا کرو قدر کریا کرو اوے ماں باپ دا مقام جے ماں باپ دا مرتبہ پوچھنا ہی تے اپنے پنڈ دے اس جوان نو پوچھنا ہو ویر جن نے اپنے باپ نو ہتھیں قبر اندر اتاریا ہے اونوں پوچھنا جن نے اپنی ماں نو ہتھیں قبر اندر اتاریا ہے تینوں دسے گا میری ماں دا مرتبہ کی سی تینوں دسے گا میرے باپ دا میرے واسطے کی مقام سی آج تیرے کول موجود نے تینوں قدر نہیں اوے ماں دی
عزت شان پوچھنی ہے قاری بنیامین عابد صاحب نو پوچھ لے میں سنے انہاں دے بیان اندر 6 مہینے دی عمر سی 1 سال بھی پورا نہیں سی تے ماں جدائیاں دے گئی سی جے مینوں پوچھے تے میں تینوں دساں جنوں ماں دی صورت یاد کوئی نہیں میں اتنا چھوٹا سی جدوں میری امی فوت ہو گئی جے باپ دا مقام بھی پوچھے تے میں تینوں چنگی طرح دس سکنا وا میں اپنے ہتھیں اپنے باپ نو قبر اندر اتارے آئی اے ویر اللہ تعالی نے جوانی عطا کیتی ہے اللہ نے عزت عطا کیتی ہے حضرات محترم تواڈے ورگے ویر پیار بھی بڑا کردے نے مگر سچی گل تے وے جدوں دا باپ دا سایہ سر تو اٹھ گیا ہے انج لگدا ہے ساڈے سر تے چھائی کوئی نہیں انج لگدا ہے ساڈے سر تے سایہ ہی کوئی نہیں پتہ نہیں کیڑے ویلے سانو کنے پھڑنا تے کی کر چھڑنا ہے ویر ماں باپ تے 4 پئی تے وی پے ہون تے بندے نوں بڑا اثر ہوندا ہے حیا کریا کرے نا ماپیاں دا قدر کریا کر والدین دی اللہ اکبر سنیا جے میرے مسلمان بھائیو ماں باپ دی قدر کرو ماں باپ دی عزت کرو میں تسی کہنا مولانا تسی تے ماں باپ دی خدمت دا صلہ سانو دسن لگے گی دسن لگے سی آؤ میں تانوں دساں ماں باپ دی خدمت دا صلہ ماں باپ دے حیات دا صلہ کیے اے پہلا صلہ سن لو پہلا فائدہ کی ہوئے گا جڑا بندہ ماں باپ دی عزت کردا ہے جڑا بندہ اپنے ماں باپ دا حیا کردا ہے تے ادب کردا ہے اللہ تعالی انہوں کی فائدہ عطا کر دینے اے تسی جننے آ کے بیٹھے جے میرا ویر میرے سمیت ساڈی ساریاں دی خواہش ہے ساریاں دی تمنا ہے کہ ساڈی اولاد ساڈی فرما بردار بن جائے ساڈی اولاد ساڈی تابعدار بن جاوے تسی وی چاہندے ہو تے میں وی چاہنا وا اللہ دیا بندیا جے چاہنا تیری اولاد تیری تابعدار ہوے تے پھر اپنے ماں باپ دا تابعدار بن جا اپنے ماں باپ دا قدردان بن جا یاد رکھ دنیا مکافات عمل ہے جویں دا تو اپنے ماں باپ نال سلوک کرنا ہے انج دا تیری اولاد تیرے نال سلوک کرنا ہے اللہ اکبر میں ایک ویڈیو وچ ویکھدا پیا سی ایک بندے نے لوکاں نوں سمجھاون واسطے ویڈیو بنائی ایک بچہ ہے 6-7 سال دا اونے کاپی پینسل لئیے تے اوتھے مکان دا نقشہ بنان لگ گیا او دا باپ کول بیٹھا ہے تے کہندا پتر تو کی بناندا پیا ہے کہن لگا ابو جی میں جوان ہوواں گا میں کل نوں پیسے کماواں گا تے میں کوٹھی بنانی ہے میں بنگلہ بنانا ہے انج دی کوٹھی بناواں گا تے باپ خوش ہو گیا میرا پتر تے 7 سالاں دا انجینئر بنیا بیٹھا ہے گل بڑی سمجھن والی تے سنن والی جے اللہ اکبر نقشہ بنایا بڑا خوبصورت 3 کمرے بڑے سونے سونے پیارے پیارے بنائے تے باپ کہنے لگا پتر بن گیا نقشہ جی ابو جی بن گیا نقشہ اللہ اکبر بیٹا دس تے صحیح نا اے مین کمرہ کدے واسطے بنایا ابو جی میں اپنے واسطے بنایا پتر نال دا کدے واسطے بنایا آندا ابو جی میں اپنی بیوی تے بڑے بچیاں واسطے بنایا پتر تیجا کمرہ تے پھر میرے واسطے بنایا نہیں نہیں ابو جی میرے یار بھی آن گے میرے سجن بھی آن گے میں انہوں نے بیٹھ کے گپاں لایا کرنیاں نے اس کمرے دے اندر اچھا پتر میرا کمرہ بنائے ہی کوئی نہیں میرا کمرہ کتے بنائے کیا میں بڑھا ہو جاواں گا تو جوان ہوئے گا تے مینوں نال نہیں رکھے گا آندا لے میں تے تہاڈا بھول ہی گیا اونے پینسل پکڑی تے باہر والی جڑی دیوار گیٹ دے نال والی او دے نال ایک پٹھی جی لکیر ماری کہن لگا لو جی تہاڈا بھی بنا چھڑیا تے باپ رون لگ گیا کہندا پتر کی پیا کرنا ہے میں زندگی دا سرمایہ تیرے اوتے پیا لانا وا ساریاں محنتاں تیرے واسطے اج حلال حرام دی تمیز تیرے واسطے بھلیا بیٹھا تے پتر تو مینوں انج دی چوپڑی بنا کے دینی ہے اپنے نال نہیں رکھنا مینوں باہر والی دیوار نہ رکھنا ہے تے اللہ اکبر پتر کی پیا کرنا ہے حضرات محترم جڑا جملہ اس بچے بولیا شاید تہاڈے دلاں چ اتر جائے تے تانوں سمجھ آ جائے گل دی بچہ کہن لگا ابو جی اتنا تعجب کا دلی پہ کر دیو کیا میں نہیں ویکھدا میری دادی کتھے آرام کر دیے مینوں نہیں پتا میرا دادا کتھے آرام کردا ہے اوے آپ اسی والے کمرے چ سون والیا تے ماں نوں ڈنگراں والے واڑے وچ سوان والیا آپ چنگی جگہ تے سون والیا تے اپنے باپ نوں ٹاریاں تے سوان والیا تیری اولاد تینوں ویکھدی پئی ہے تیری اولاد تینوں نوٹ کردی پئی ہے جنج دا سلوک تو والدین نال کردا پیا ہے انج دا سلوک تیری اولاد تیرے نال کرنا ہے
لہذا میرے مسلمان بھائی اپنے والدین دی عزت کر تاکہ تیری اولاد تیری عزت کرے۔ میں تینوں اللہ دے قرآن وچوں باپ دے ادب تے حیا دا صلہ دساں۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نا اللہ اکبر باپ مشرک ہے، بیٹا جد الانبیاء ہے، بیٹا اللہ دا محبوب نبی ہے تے باپ رب دا دشمن بتاں دا پجاری ہے تے نبی ابراہیم علیہ السلام مشرک باپ نو مخاطب ہوئے۔ حالاں قرآن تو ایک گل سانو سمجھ آندی ہے کہ جڑا مومن ہوندا ہے کافر واسطے سخت ہوندا ہے، اشداء علی الکفار، مگر واہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو میں سن کے جاواں اپنے مشرک باپ نو مخاطب کیتا۔ اسی تے نمازی باپ دا حیا نہیں کردے، اسی تے تہجد گزار اپنے باپ دا حیا نہیں کردے، اسی تے نمازاں دی پابند اپنی ماں دی قدر نہیں کردے۔ اللہ اکبر باپ مشرک ہے تے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام مخاطب ہوئے، فرمایا یا اباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني، فرمایا اے میرے ابو جی، اے میرے والد گرامی، اے میرے ابا جان، اے میرے بابا، اے جنہ بتاں دی تسی پوجا پاٹ پہ کر دے جے، ایک کچھ نہیں کر سکدے، نہ سن دے نے، نہ بول دے نے، نہ ویکھ دے نے، تسی میری پیروی کرو نا۔ اللہ تعالیٰ نے مینوں علم عطا کیتا ہے، میں تانوں صراط مستقیم ول لے جاواں۔ توحید دا پیغام دتا، مشرک باپ نو دتا، مگر پورے ادب دے نال، پورے حیا دے نال، پوری قدر دے نال دتا ہے۔ تے باپ کہندا پتر ابراہیم اگر تو میرے بتاں دی نفی تو باز نہ آیا تے میں تینوں رجم کر چھڈاں گا، جا چلا جا میرے کرو، میں نہیں تینوں اپنے گھر دے اندر رکھنا۔ حضرات محترم کروں کڈیا جا رہا ہے تے نبی ابراہیم فرماندے نے ابا جی میں جاندا پیاں واں تانوں سلام ہوے، اے ابا جی میں دعاواں کردا رہواں گا، تواڈے واسطے رب دی بارگاہ وچ گزارشاں کردا رہواں گا۔ ادب کیتا اپنے باپ دا، حیا کیتا اپنے باپ دا، تے جان دیو شرشمیر والےو رب نے صلہ کی عطا کیتا۔ حضرات محترم 85 سال دی عمر ہے، حضرت ابراہیم علیہ السلام نے بھی اللہ کو اولاد دا سوال کر دیتا، فرمایا رب حب لی من الصالحین، اللہ سونیا میں تیرا نبی ابراہیم بڑھا ہو گیا وہاں، اللہ مینوں نیک اولاد دی ضرورت ہے، مینوں جانشین دی ضرورت ہے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے فبشرناہ بغلام حلیم، اے میرے ابراہیم پیغمبر تو میرا وہ نبی ہے جن نے اپنے مشرک باپ دا بھی بڑا ادب کیتا سی، بڑا حیا کیتا سی۔ ویکھیا سنیا جے صلہ لبن لگا ہے، میں کہنا میرا تصور آندا ہے، اللہ فرماندے ہونے نے ابراہیم تو باپ دا ادب کرنے والا نبی ہے، تو باپ دا ادب حیا کرنے والا بیٹا ہے، ہن میرے کول پتر منگے یا میرے ابراہیم میں تینوں ایڈا صبر والا پتر دیواں گا، ایڈا ادب تے حیا والا پتر دیواں گا کہ اون دے گلے تے چھری بھی چلا چھڑیں گا تے اف دا جملہ نہیں بولے گا۔ صلہ لبیا کہ نہیں لبیا؟ باپ دا ادب کیتا سی تے اللہ نے کیسا صلہ گلاں ہی نہیں پائی۔ فلما بلغ معه السعي قال یا بنیا، اے میرے بیٹے اسماعیل، جدوں بھجن دوڑن دے قابل ہو گئے، فرمایا بیٹے اسماعیل میں خواب ویکھیا میں تینوں ذبح کر رہا ہاں، آئے ہوئے نوجوانوں گھروں کڈن دی گل نہیں، تھپڑ مارن دی گل نہیں، جائیداد تو بے دخل کرن دی گل نہیں، پتر میں تینوں ذبح کرنے اللہ واسطے قربان جاواں۔ ہائے ہے باپ دے ادب دا صلہ کی لبیا، باپ کہندا سی یا اباتی، اج پتر بولیا کہندا یا اباتی فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ باپ کہندا سی اے ابا جی، آج پتر بولے آتے آندہ اے میرے ابو جی، اے میرے والد گرامی،
باپ دے ادب دا صلہ پہلا صلہ اولاد تابعدار ہوئے گی اگر تسی اپنے ماپیاں دے تابعدار ہوو گے تے دوسرا صلہ کی ہے والدین دی خدمت دا حضرات محترم آج میرے معاشرے دے اندر ہر نوجوان نو جڑا سب تو بڑا مسئلہ ہے او روزگار دا مسئلہ ہے او نوکری دا مسئلہ ہے او جناب جائیداد دا مسئلہ ہے ہر بندہ روزگار دے معاملے چ بڑا دکھی تے بڑا پریشان ہے اوے دکھ مک جان گے ٹینشناں مک جان گیاں تہاڈیاں مصیبتاں ختم ہو جان گیاں اگر تسی اپنی ماں دے قدم دبان والے بن جو اگر تسی اپنے ابو دے کندھے دبان والے بن جو ماپیاں تو دعاواں لین والے بن جو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لوگو جیڑا بندہ تہاڈے وچوں پسند کردا ہے اللہ میری عمر وچ بھی برکت پا دے اللہ میرے رزق وچ بھی برکت پا دے فرمایا اس بندے نو چاہیدا ہے صلہ رحمی کریا کرے صلہ رحمی اور دوسری روایت دے اندر فرمایا اس بندے نو چاہیدا ہے ماں باپ دی خدمت کریا کرے اگر صلہ رحمی نو لیا جائے تے پھر بھی صلہ رحمی دے پہلے حقدار تیرے ماں باپ بندے نے اوے میرے سونیا ویرا ماں باپ دی خدمت کریا کر اللہ تیری عمر بھی ودا چھڑے گا اللہ تیرا رزق بھی ودا چھڑے گا آج رزق دے معاملے اندر آج حضرات محترم دولت تے جناب نوکری تے اپنے روزگار دے معاملے کدی اس میں صاحب دے پیر پڑنے کدی ایم پی اے صاحب دیاں منتا کدی چودھری صاحب دے ترلے اوے اللہ دیا بندیا کاش تو کدی اپنی امی دا ترلا ماریا ہوندا کاش تو اپنے ابو دے کندھے دبا کے دعاواں نہیں ہوندیاں اوے لوکاں دے پیر پھڑدا پھرنے ابدی رات نو اٹھ کے کدی باپ دے قدم دبا کے دعاواں لیا کر ابا جی دعا کرو اللہ مینوں صحت دے دے وے ابو جی دعا کرو اللہ مینوں چنگی نوکری دے دے وے اچھا کاروبار دے دے وے اللہ دی قسم سونیا تیرے باپ دی دعا اللہ رادی نہیں کردا تیرے آنکھ اندر اللہ اکبر منگیا کر ماں باپ دے کولوں جناب حضرات محترم سوال کریا کر ابو جی تسی اللہ کولوں دعا کرو نا میرے معاملے انتجا کرو نا کہ اللہ تعالی مینوں صحت دے دے وے اللہ مینوں اپنا مقام دے دے وے اپنی دکان دے دے وے اللہ اکبر حضرات محترم اللہ تعالی تینوں انج نوازن گے تیرے وہم و گمان اندر ہی نہیں اسی کروڑاں پتی لوکاں کول بیٹھ کے ویکھیا ہے حاجی صاحب اللہ بڑا ہی تانوں نوازیا ہے تے حاجی رو کے کہندا مولانا کی دساں آج تو 6 سال پہلے فروٹ دی ریڑھی لاندا سی تے اینا کچھ کتھوں آ گیا 6 سالاں وچ رو کے آندا میری ماں دیاں دعاواں لگ گئی میرے باپ دیاں دعاواں دا ثمر لب گیا مینوں اللہ اکبر ویر جی ماں باپ دی قدر کریا کرو ماں باپ دی اللہ اکبر اللہ عمر بھی ودائے گا اللہ رزق بھی ودا چھڑے گا برکتاں آ جان گیاں اگر تسی توجہ کرو نہ توجہ کرو ایک قاری بنیامین عابد صاحب دا ایک شعر میں چوری کر کے لے آندا تانوں سناواں اللہ اکبر اوے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں میری گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا اوے میری گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کر دے اوے کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ دا ڈیرا اے کدی بیٹھیا کر ماپیاں کول کدی سنیا کر ماپیاں دیاں اے موبائل نے سانوں اتنا مصروف کیتا ہے کہ بڈھے باپ کول بیٹھن نوں تیار نہیں ماں دی گل سنن نوں تیار نہیں ترس گئے ماپے سانوں ویکھن نوں ترس گئے ماپے ساڈے کول بیٹھن نوں ترس گئے ماپے ساڈے نال گلاں کرن نوں یا تے اسی دنیا پیچھے ہی ایڈے لگے ہاں دولت پیچھے کہ 7 سال بندے باہرلے ملکاں وچ ماں مر گئی جنازہ نہیں پڑھنا ہے تے یا پھر موبائل ہی نہیں سانوں فرصت دیندا لندن دی عدالت اندر ایک باپ نے اپنے پتر تے کیس کر دیتا انہیں کہا میرا بیٹا جڑا ہے مینوں خرچہ نہیں دیندا انہاں کہا بھی نہیں خرچہ کیوں بھی نہیں دیندا تو آندا میرا ابا کروڑاں پتی ہے میں کی خرچہ دینا انہاں کہا بابا جی انجی آندا ہاں
تے پھر بھی خرچہ آندا لینا ہے، میں میرا پتر نہیں پالیا سانبیا نہیں، خرچہ دے وے۔ اچھا بابا جی دسو کنا لینا ہے؟ بابا رو کے کہندا ہے پاواں 2 دینار دیا کرے پر مہینے بعد مینوں آپ مل کے دے دے۔ بابا جی گل کی ہے؟ انہیں کہا سالاں سال مینوں منہ ہی نہیں دکھانا، میں کی کرنا ہے دیاں دولتاں، چولہے پانیاں دیاں کوٹھیاں تے گڈیاں جے میں پتر دا منہ ہی نہیں ویکھ سکدا۔ اوے ویر دولتاں جڑیاں مقدر وچ نے اللہ تینوں عطا کر چھڈے گا، ماں باپ نو ترسایا نہ کر، اپنی امی نو پریشان نہ کریا کر، دعاواں لیا کر انہاں کولوں۔ اوے کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے، ماں باپ تو ود کے نہیں گوڑیاں چھاواں آ عمر درازی دا۔ اللہ اکبر۔ حضرات محترم ماں باپ دی خدمت دا تیسرا صلہ کیے۔ حضرات محترم جڈا بھی وڈا کوئی مرضی دکھ ہے، جڈی وڈی کوئی مرضی پریشانی ہے، تو ماں باپ دی خدمت کریا کر، اللہ تعالیٰ تیرا دکھ ٹال چھڑے گا، اللہ مصیبتاں تو نجات دے دے گا۔ صحیح بخاری دی مشہور زمانہ حدیث تواڈے ذہن اندر ہے، 3 بندے جڑے غار وچ پھس گئے سن، کیویں باہر آئے؟ ماں باپ دی خدمت دا صلہ، اے ماں باپ دی خدمت والا عمل اللہ دی بارگاہ وچ پیش کیتا تے کیتے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو ماں باپ دی رضا اندر رب دی رضا ہے تے ماں باپ دی ناراضگی اندر رب دی ناراضگی ہے۔ یعنی کی پتہ لگیا؟ ماں باپ دی خدمت دا صلہ اے وے تسی ماپے راضی کر لو گے، اللہ تواڈے تے راضی ہو جاوے گا، اللہ تواڈے نال پیار کرن لگ جاوے گا۔ ماں باپ دی خدمت دا 5واں صلہ سنو تے آخری بات میں تانوں سمجھاواں تے گل مکاواں، توجہ کریا جے مسلمان بھائیو، اے تسی جننے میرے سامنے آ کے بیٹھے جے، میں بھی گناہگار ہاں، تسی بھی گناہگار ہو، انسان خطا کار ہے، اسی سارے چاہنے ہاں کہ اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے وے، اللہ ساڈیاں خطاواں تے رحمت دے قدم پھیر دے وے۔ اوے سونیا ویرا جڑی ماں بڈھی کر بیٹھی ہے نا، اے دے کولوں دعاواں لیا کر، اللہ تیرے گناہ بھی معاف کر چھڈے گا۔ اپنے ابو کولوں دعاواں لیا کر، اللہ تیریاں خطاواں بھی معاف کر چھڈے گا۔ ماں باپ دی خدمت دا صلہ اللہ گناہ بھی معاف کر دیندا ہی۔ توجہ کریا جے، غور کریا جے، غالباً حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ یا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ روایت کر دینے کہ نبی پاک علیہ السلام دے کول ایک نوجوان آیا، کہندا اللہ دے نبی جی میں بڑا وڈا گناہ کر بیٹھا، بڑی وڈی خطا کر بیٹھا، اللہ دے نبی میں پریشان ہاں، مینوں دسو تے صحیح نہ میں کی کراں، میں کی کراں؟ اللہ دے نبی اللہ مینوں کیویں معاف کرے گا؟ تے میرے پیغمبر فرماندے او سن لو مسلمان بھائیو، ایویں پیدل خبراں نہیں پیا چھڑدا، میں قرآن و سنت تے مبنی گلاں سنا رہا تے ذمہ داری نال تانوں سنا رہا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نوجوان دس نا تیری امی جیندی ہے، تیری ماں زندہ ہے؟ تے نوجوان رو کے کہندا اللہ دے نبی جی میری ماں تے فوت ہو گئی، امی جدائیاں دے گئی ہے، تے ماں دا پیار ہی انج دے لوکو ماں دی یاد آ جائے نا تے بڑے بڑے رون لگ پیندے نے۔ میں ماں دی جدائی اندر 80 سال دے بابے ڈیکراں مار کے روندے ویکھے جے، میں ماں دی جدائی اندر بڑے بڑیاں نو تڑپ کے روندیاں ویکھیا اے، ماں دی قبر تے بابا جی بیٹھے نے تے 80 سال عمر ہے، کہندا امی جدوں تو فوت ہوئی سی تیری 50 سال عمر سی، اج تیرے پتر دی 80 سال عمر ہو گئی۔ ماں مردیاں کائنات دے رب دیاں نے، میں جاندا سی سکول پڑھن تے تو کہندی سی اللہ میرے پتر نو کوئی سائیکل ہی دے دے، میرا پتر پیدل ایڈا سفر کردا ہے، ماں اللہ دی مرضی ہے، اج تیرے پتر دی عمر 80 سال ہے تے تیرے پتر کول 80 کوٹھیاں فیصل آباد وچ موجود نے، 80 گڈیاں تیرے پتر دے ڈیرے تے کھڑوتیاں ہوندیاں نے، پر ماں تیریاں جدائیاں اج بھی تیرے پتر نو تڑپا دیندیاں نے۔ اے لوکو ماں دا پیار ہی انج دا ہے۔ شیر پنجاب مولانا منظور احمد صاحب اللہ تعالی نے کڈی سونی جوانی تے کڈا سونا قد کاٹ عطا کیتا، مولانا دی ماں فوت ہوئی نا تے ماں دی
قبر تے ٹائی مار کے رون لگ پے اللہ اکبر لوگ کہندے نے مولانا ایڈے شین ورگے جوان ہو تے روندے پیو ماں دی غم دی اندر تے مولوی صاحب کہندے نے یار میں کیوں نہ رواں اج دعاواں والا ڈیپو منا من مٹی تھلے چلا گیا ہے ہن دعاواں کنے کرنیاں مولوی منظور واسطے یار شیر پنجاب مولانا یوسف پسروری صاحب اللہ تعالی نے کڈی صحت والی حیاتی عطا کیتی ہے اللہ حفاظت کرے یار کڈا اللہ نے نام اکرام دیتا ہے مگر حضرت یوسف پسروری صاحب دا میں کلپ سن رہا سی کہندے نے میری امی فوت ہو گئی نا تے انہاں تو 2-4 دن بعد دی گفتگو کہن لگے لوگوں اگے روٹین اے سی کہ جدوں رات نو 1-2 بجے تقریر کر کے واپس آندا سی نا اللہ اکبر تے ماں دا فون ضرور آندا سی میرا پتر یوسف کتھے آ گیا ہے میرے پتر دا بیان کنجدا ہویا پتر راتاں دے سفر کرنا تے دعاواں ساریاں پڑھنیاں کر ماں گھر بیٹھی ہے تے فکراں پتر دیاں ہر ویلے لگی ہوئیاں فرماندے ماں فوت ہو گئی رات تقریر کر کے واپس آیا ماں کسے نے فون نہیں کیتا تے کسے نہیں آکھیا میرا پتر یوسف کتھے آ گیا ہے اوے ماں دے پیار والے نہ بولنا اندر بڑی محبت ہے ویر ماں دا رشتہ ہی انجدا ہے ایتھے اسی آنے نا تواڈے کول تے تسی پیار کر کے آندے ہو لو جی خطیب پاکستان آ گیا محبوب عوام آ گیا قاری القرآن آ گیا لو جی قاری القرآن اوے تواڈے جملے اندر بھی بڑا پیار ہے پر اللہ دی قسم شرسمیر والے ہو ماں دی اس جملے اندر جنی لذت ہے اور کسے جملے چ لذت نہیں ماں دی اس بول چ جنہ پیار ہے تواڈے نہ بولیں چ پیار نہیں جدوں ماں کہندی ہے میرا سونا پتر کتھے آ گیا ہے میرا سونا بیٹا کتھے آ گیا ہے ویر اگر ماں موجود تے قدر کر اسی ترس گئے نہ مٹھا بولیاں نو سنن واسطے انہاں بولیاں پیاریاں تے مٹھے لفظاں نو سنن واسطے ترسے پیاں اللہ اکبر اوے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجاں مار دیے بیوی دینل مانو قدیمی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گلے دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجاں مار دیے جد ماں باجاں مار دیے خواب دے وچ بھی جے کر بیٹا ڈر جاوے خواب دے وچ بھی جے کر بیٹا ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجاں مار دیے فرمایا تیری امی جیندی ہے کہندا نہیں اللہ دے نبی میری ماں فوت ہو گئی ہے میری امی فوت ہو گئی ہے فرمایا اللہ دیا بندیا تیری ماں دی بہن زندہ ہے تیری خالہ زندہ ہے فرمایا اللہ دے نبی میری خالہ زندہ ہے فرمایا جا خالہ نال نیکی کر اللہ خیر کرے گا او بھائیو جڑا ماں دی بہن نال اس نے سلوک کرے اللہ او دے گناہ معاف کر دیندا ہے تے جڑا ماں نال اس نے سلوک کرے جڑا اپنی امی دی قدر کرے اللہ کڈی مہربانی کرے گا اوے او تے میرا رحمان اور رحیم رب نا میں دنیا دیاں عدالتاں کچہریاں وچ ویکھیا جے ماں دا پتر لے آئے نے کٹہرے دے اندر حضرات محترم تے ماں نے چٹی چادر سر تے لئیے تے رو کے آندی ہے جج صاحب گل سنیا جے میرے پتر کولو غلطی ضرور ہو گئی ہے مگر میرے چٹے والا ول ویکھ لیا جے باپ کہندا ہے جج صاحب چودھری صاحب نواب صاحب میرے پتر کولو غلطی تے بڑی وڈی ہو گئی ہے پر اللہ دا نام جے میری پاک دا خیال کریا جے میرے جین دا سہارا میرا بیٹا میرے جین دی امید میرا پتر ہے تے ڈاکٹر جناب چودھری آندا ہے وڈیرا پرے پچے تڑاندا جا منڈیا چلا جا سزا میں تینوں بڑی وڈی دینی سی پر ہن میں تینوں کچھ نہیں آکھنا انج دا نا کم کری میں تینوں چھڈنا تے نہیں سی پر تیری ماں دے چٹے والاں دا مینوں حیا آ گیا ہے تیرے باپ دی پگڑی دا مینوں حیا آ گیا ہے اوے ماں دا چٹے وال ویکھ کے
دنیا دے چودھریاں دے دل نرم ہو جاندے نے تے میرا رب تے ہے ہی بڑا غفور رحیم ہے اللہ اکبر لہذا ویر ماں باپ دی خدمت کر اللہ تیرے گناہ بھی معاف کر چھڑے گا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما ایک زندہ ہے یا دونوں موجود نے نہ دا حیا کرو تے کتے نبی پاک علیہ السلام نو صحابی نے پوچھا نا میرے ماپے کی نے فرمایا ہما جنتک و نارک اے جنت بھی نے جہنم بھی نے خدمت کر کے جنت لے لے نافرمانیاں کریں گا تے جہنم